فیر کوئی آیا گیا مہمان اوہدے واسطے، کیونکہ اپنے کول اکثر جیہڑے مہمان ہوندے نیں، سانوں پیالی چاہ پینی، ساڈیاں پیالیاں جی ساریاں ٹٹ گئیاں سی۔ اودوں ماں وی کہندی اے کہ مینوں چاہ تسی پیالی دینی، چاہ پیالی ہووے تاں۔ ہن فیر کی کرنا چاہیے؟ لو جی، امی جان کہہ رہے جی، ایہناں نوں تسی ایداں نہ جوڑو۔ الحمدللہ جی، سفر تے اسی نکل پئے آں۔ تے میں کہیا جی بھائی ہوراں نوں فون کر دئیے تاکہ امی کلے نیں، تاکہ چلو اوہناں نوں کوئی لیٹ اسی ہو جائیے، ٹوبھے جانا 20-25 کلومیٹر اے، بھائی ہوری خیال کرن گے امی۔ تے آپی اوہناں نوں اسی جی فون کیتا سی تے آپی اوہناں نے کہیا کہ تسی اک واری نا ساڈی گل سن کے جاؤ، گھر آؤ ایدھر۔ تے ہن ایدھر آئے آں تے دیکھدے آں کہ آپی ہونی کی کہندے آ۔ تے اصل چ اسی جا رہے سی جنت گل نوں نا چیک کروان واسطے، موٹر سائیکل تے جا رہے سیگے تے آپی اوہناں نے سانوں گھر چ بلایا اس کر کے کہ تسی گرمی دے وچ اک طبیعت اوہدی خراب، بخار وا۔ جنت دا کر کے کہیا وا کہ نا اکٹھے چلدے آں تے چلو گڈی دے وچ جان گے نا تے دھپ توں، گرمی توں بچ جائے گی، کیونکہ اگے پہلے ایہدی طبیعت خراب آ۔ تے آپی بہت بہت شکریہ، جزاک اللہ، تسی ساڈے واسطے اینا سوچیا۔ یہ جنت کے لیے، جنت کے لیے۔ السلام علیکم میری یوٹیوب فیملی۔ جی میں چلیا جی امی دی دوائی لین واسطے۔ رنگیلی نوں جی میں صاف صوف کر لیا۔ دوائی آنی ساہیوال چوں۔ ملدے آں جی انشاءاللہ دوائی لیا کے۔ الحمدللہ جی میں ایتھے انٹرچینج پہنچ گیا تے ایتھے جی ہن گڈی آنی اے۔ میڈیسن جی الحمدللہ لے رہی اے۔ کھولو جی۔ ماشاءاللہ جی، کتنا پیارا پھول کھل گیا جی ایتھے۔ السلام علیکم۔ لو امی جان، تہاڈی دوائی آ گئی۔ ہن راضی ہو؟ کنا خوش ہو؟ اینا؟ بسم اللہ۔ لو جی، ماں نے نا، اسی ماں پت جپھی پا لئی جی۔ اللہ تہانوں وی خوش رکھے، صحت دیوے، سب دی ماواں نوں اللہ صحت دیوے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں جی سٹارٹ۔ تے جنت گل دا جی نا بخار جیہڑا اتر نہیں رہیا ہیگا تے ہلکا ہوندا فیر دے تیز ہو جاندا وا۔ تے دوائی وی اسی دے رہے آں پر اوہناں فرق نہیں پے رہیا۔ تے ڈاکٹر جیہڑا بچیاں دا نا سپیشل، اوہ ٹوبھے بیٹھدا تے اج جی ٹوبھے چلدے آں تے جنت نوں چیک کروا کے آنے آں۔ تے باقی سب نے دعا کرنی اے کہ اللہ پاک میری بیٹی نوں صحت یاب کرے، آمین۔ دھپ وی جی ہے کافی، تسی دیکھ رہے ہو، لیکن ایہہ کہ جانا وی ضروری اے، جانا تاں ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چل بھئی، بوہا کھول، میں موٹر سائیکل کڈھاں۔ جنت نوں میں تاں کہنا دھپے کوئی کپڑا شپڑا لپیٹ لیندی، دھپ بڑی اے۔ درمیان چ کر لینی آں دوپٹے نال۔ چلو، اللہ خیر کرے گا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تالا لا دئیے، ہیں؟ ہاں جی۔ چلو جی، چلو جی، اللہ دے سپرد۔ امی اندر نیں، مین اسی دروازے نوں باہروں تالا لاتا اے، ایدھرلی سائیڈ دا دروازہ جیہڑا اوہ کھلا اے، کیونکہ امی فیر واش روم ہون تے باہروں بیلاں دے رکھے سندے نہیں ہیگے۔ اسی ایدھروں تالا لاتا اے، اندروں کنڈی دے دتی چھوٹے دروازے نوں، تاکہ اسی آئیے تے کنڈا کھول کے اندر چلے جائیے۔ تے جی ہن اپنے سفر تے روانہ ہونے آں۔ الحمدللہ جی، سفر تے اسی نکل پئے آں۔ تے میں کہیا جی بھائی ہوراں نوں فون کر دئیے تاکہ امی کلے نیں، تاکہ چلو اوہناں نوں کوئی لیٹ اسی ہو جائیے، ٹوبھے جانا 20-25 کلومیٹر اے، بھائی ہوری خیال کرن گے امی دے۔ چلو جی۔ تے آپی اوہناں نوں اسی جی فون کیتا سی تے آپی اوہناں نے کہیا کہ تسی اک واری نا ساڈی گل سن کے جاؤ، گھر آؤ ایدھر۔ تے ہن ایدھر آئے آں تے دیکھدے آں کہ آپی ہونی کی کہندے آ۔ ہاں جی، چلیے جی اندر، کیونکہ لیٹ وی آپاں نوں ہو رہی اے، پتہ نہیں، حالانکہ میں کہیا وی اے بھئی آپ بھابی اسی ڈاکٹر کول جانا، لیکن بھابی نے کہیا، ضد کیتی، کہندے جی نہیں، تسی اک واری ایدھر آؤ تے فیر ڈاکٹر کول جائے۔ اللہ۔ تے الحمدللہ جی اسی نا سفر تے روانہ ہون لگے آں۔ تے اصل چ اسی جا رہے سی جنت گل نوں نا چیک کروان واسطے، موٹر سائیکل تے جا رہے سیگے۔ تے آپی اوہناں نے سانوں گھر چ بلایا اس کر کے کہ تسی گرمی دے وچ اک طبیعت اوہدی خراب، بخار وا جنت نوں، تے تسی نا اسے گڈی تے چلدے، کیونکہ آپی نے وی جانا سیگا۔ تے آپی کہندے کہ گڈی چلانا تے میں خود وی چلا کے چلے جانا سی، پر جنت دا کر کے کہیا وا کہ نا اکٹھے چلدے آں تے چلو گڈی دے وچ جان گے نا تے دھپ توں، گرمی توں بچ جائے گی، کیونکہ اگے پہلے ایہدی طبیعت خراب آ۔ تے آپی بہت بہت شکریہ، جزاک اللہ، تسی ساڈے واسطے اینا سوچیا۔ یہ جنت کے لیے، جنت کے لیے۔ اتنی گرمی دے وچ نہیں جان دی ضرورت، کیونکہ موسم وی بہت زیادہ گرم اے نا۔ ہاں جی۔ ہاں جی، موسم تاں جی گرم اے، پر ہن جی بسم اللہ کرنے آں، اللہ نوں یاد کر کے، یا اللہ، درود شریف پڑھ کے، آیت الکرسی پڑھ کے انشاءاللہ جی اپنے سفر تے نکلدے آں۔ انشاءاللہ۔ بسم اللہ، سیٹ بیلٹ لا لئیے جی۔ الحمدللہ جی، ٹوبہ ٹیک سنگھ اسی پہنچ آئے آں، لیکن آندے آندے جی موسم بڑا خراب ہو گیا۔ ایدھر دیکھو، بڑے کالے بدل نیں ایہہ۔ تے ڈاکٹر صاحب دا جی اسی گئے آں، ڈاکٹر صاحب نوں جے ٹائم سی تے اوتھے گرمی سی تے بھابی ہوریں کہندے آ بئی آپاں ایتھے پارک ٹاؤن اے اوتھے، اوتھے چلدے آں۔ ایہہ اسی گڈی کھڑی کیتی اے تے ایتھے ہن ٹاؤن دے وچ آ گئے آں تھوڑا کہ بئی جی تھوڑا پھر تر لئیے یا ایتھے 10 منٹ ریسٹ کردے آں یا اوہناں دا انتظار کرنے ڈاکٹر صاحب دا۔ ہن ایتھے 10 منٹ جیہڑا تسی گھمنا شمنا گھم لو۔ جھولے ایہہ لے کے ہی تاں آیا زبردستی تے جے مومن دی اے، کیونکہ مومن ایتھے پہلے وی دو تن دفعہ آیا وا۔ ایہہ پھری ٹری رکھدے آ۔ اپنی سواری دا ایہی فائدہ۔ ایہہ کی چیز بنی ہوئی اے؟ جداں انسان لیٹیا ہوندا۔ انسان لیٹیا ہوندا، جیویں سر تے ٹوپی رکھی آ، اگلی سائیڈ تے ہتھ نیں۔ ایہہ لے جی، سب توں بڑی کمزوری جنت گھاس توں بڑا ڈردی اے، تھلے چڑھیے تے ڈر جاندی اے۔ او جنت گل، ماشاءاللہ جی، الحمدللہ، جنت گل جی پہنچ گئی اے ڈاکٹر کول۔ چلو، ایہدا وزن کرا لے پہلے، ہیں۔ گل سن، ڈاکٹر صاحب ماڑا جیہا باہر نکلے، 10-15 منٹ تک آ جانا تے وزن کرا کے آ جا توں، ہیں۔ ایتھے ویٹ کر رہے آں۔ ڈاکٹر صاحب نے جی بڑی دیر کر دتی اے، فیر کھڑے کھڑے بھکھ لگ گئی بچیاں نوں۔ بھابی سی نال، مومن، مقدس، کہندے پانی لے آ، تے پانی دے نال فیر میں لیز وی لے لیا۔ لے، میں تہاڈے واسطے پانی تے لیز لے کے آیا تے تسی کھان لگ گئے ہو۔ اچھا، ایہہ کی پینا جنت نے؟ ایہہ لیز شیز کائی شے نہیں بھائی جان، ایہہ کسے ڈاکٹر توں پچھیو، سیب نالوں وی اچھی اے۔ اوہ تاں مینوں پتہ، لیکن مینوں پتہ نہیں۔ لیز شیز جیہڑے اوئے، اوہ تاں میں خراب کردے آ۔ ایہہ نیانے نیں، میں کہیا چلو خوش ہو جان گے۔ نیانے تاں فیر ہٹدے ہی نہیں۔ ہاں، ایہہ ایہدے چ پانی ہن پلان لگے ہو؟ ہاں جی۔ واہ جی واہ۔ ہلو بیٹا۔ لو بھئی، آپ یہ کھاؤ۔ اچھا، پانی یعنی کہ اکھاں دے سامنے، کوئی دھوکا نہیں، کوئی ٹھگی نہیں، کوئی فریب نہیں اے۔ ساڈے چھوٹے چھوٹے بچے ہن، اساں تاں فراڈ نہ ہی۔ میلیاں تے سندے سی، دھوکا، ٹھگی، فریب نہیں، 5 روپے دا سوڈے دا گلاس۔ الحمدللہ جی، الحمدللہ جی، اسی ٹوبے چوں آئے آں، فوراً گرمی بڑی سی، 10 منٹ ریسٹ کیتی، فیر جنت نوں نہلایا، مقدس فریش ہو رہی، تے اس توں بعد سوچیا کہ میں فریش ہو جانا۔ تے ہن جی کجھ کھان پکان دا پروگرام کردے آں، کیونکہ بھکھ بہت لگی ہوئی اے۔ جی، کیا ہے؟ اوئے، وہ تو کیٹو پھر رہی ہے، یہ دیکھو جنت، آپ نے دیکھا ہے؟ ہاں، بھگاؤ، بھگاؤ اسے، بھگاؤ۔ کیٹو؟ ہاں، تو تم بھگاؤ نا اندر، باہر۔ چلو بھئی، چلو۔ جنت گل تو ادھر کھڑی ہے، میں جنت گل نوں جی ادھر لبھ رہیا۔ ہاں، ہن ٹائم ہو گیا، چلیے۔ جی پپا۔ آ جی جنت واسطے ٹیکے لے کے آئے آں، انجیکشن اوہناں سانوں ڈاکٹر صاحب نے دتے آ۔ انجیکشن ہو گیا تے بس آہ چیز لے کے آئے آں۔ الحمدللہ جی، ڈاکٹر کول چیک کروا کے تے اسی گھر واپس آ گئے سیگے تے آن کے تے فیر جھٹ ریسٹ کیتا وا تے جنت نوں فریش کیتا وا تے آپ وی۔ تے ہن جی انجیکشن ڈاکٹر نے دسے سیگے، اوہ لگوان جانا وا۔ تے نالے نا جنت نوں بخار وی نہیں اتر رہیا سیگا تے اوہناں نے میڈیسن لکھ کے دتی، انجیکشن وی اوہناں نے دسیا وی تن انجیکشن دینے لگنے آ تے اوہ وی جا کے لگوا کے آنے آں۔ تے باقی جیہڑا اوہناں نے دسیا کہ ایہناں نوں کیلشیم دی وی کمی اے تے وٹامنز دی وی کمی تے ہور اس طریقے دے نال فیر اوہناں نے ڈراپس دتے آ تاکہ نا ایہدی جیہڑے وٹامن 3D دے ڈراپس آ نا، کہندے کنے دن دتے آ تے مینوں یاد نہیں سی، اس کر کے اوہناں نے کہیا ایہدی کمی اے۔ اس توں علاوہ نہیں، اصل تاں جی ایہہ اوہناں نے نا ڈاکٹر صاحب نے آہ ہائٹ واسطے دتی اے جی، سیرپ اے ایہہ۔ تے جیہڑا بخار نہیں سی اتر رہیا، اوہدی مین وجہ ایہہ سی کہ جی جنت نوں ویکنیس دی وجہ توں بخار جیہڑا نا اوہ نہیں سی اتر رہیا۔ حالانکہ اسی 2 دن، 3 دن دوائی دیندے رہے آں، ڈاکٹر صاحب نے وی چیک کروایا، لیکن کوئی آرام نہیں۔ فیر مجبوراً جیہڑا سپیشلسٹ ڈاکٹر سی، اوہ ٹوبے ہیگا سی، تے فیر اسی ٹوبے مجبوراً گئے، کیونکہ ایتھے سپیشلسٹ کوئی وی نہیں ڈاکٹر ساڈے کول ایتھے ہیگا۔ جے اگر کوئی ہے وی تے اسی اوہناں نوں آزما چکے آں، کوئی کم دا ڈاکٹر نہیں ہیگا۔ چلیے جی، آپاں ہن ایہنوں انجیکشن لگوا کے آئیے، شام ہو گئی، کیونکہ اوہنے کہیا سی شام نوں تسی جا کے انجیکشن لگوا لیا جے۔ امی باہر واک کر رہے، کہندے میں تھوڑا چلنا پھرنا۔ جی، میرے پاس آنا ہے؟ اوئے ہوئے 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 ہوئے، چلو آؤ۔ تے رنگیلی کس نے چلانی؟ او لو جی، جنت گل جی نا ماں کول نہیں رکی، اپنی کول۔ کہندی، "پاپا تسی چکو۔" مقدس، ایہنوں پھڑ جنت نوں، میں رنگیلی نوں کڈھاں باہر۔ امی ایتھے پھردے۔ ہاں جی۔ کدھر نیں؟ اوہ پھردے امی جی اپنی۔ جنت بیٹا، میں رنگی موٹر سائیکل چل آ جاؤ، آ جاؤ، چلو۔ چلو بیٹا، موٹر سائیکل۔ ہاں۔ گیٹ ہوئی، گیٹ۔ امی، آ جاؤ، بس کرو، بہت واک کر لئی اج، آپاں نوں اینی بڑی اے، ہیں؟ آ جاؤ، آ جاؤ۔ موسم وی جی بڑا پیارا ہیگا۔ بدل سی اوتھے سی جدوں بدل بن گئے سی، ہن بدل ویسے کچھ گھٹ گیا۔ آ جاؤ امی، اسی چلے آں ڈاکٹر کول، جنت نوں ٹیکا لوا آئیے۔ امی، اسی ٹیکا لوائیے جنت نوں، آ جاؤ۔ بیٹا، سودا نہیں لینا؟ ہاں، اوہ وی لے کے آواں گے۔ ہاں، کن پٹ چھڈنے۔ ٹھیک اے امی جان، اوہ وی لے کے آؤنے آں، تسی ٹینشن نہ لوو۔ تسی کن پھڑا کے سوٹیاں ماریا جے میں نہ لے کے آواں، ٹھیک اے مقدس؟ ہیں؟ کن پٹ کے پراں سٹنے۔ ہاں۔ کہندی مما۔ کن۔ ہاں، میرے پاپا نوں کن پٹ کے تے باہر سٹنے کہندے سی۔ چل چلیے مقدس، دیر ہو گئی۔ چل۔ ہاں، ایہنوں پتہ لگ گیا کہ مینوں انجیکشن لگن لگا۔ کل لگایا اے نا۔ رون لگ گئی جنت۔ لیا یار پیارے، کنے دا؟ 200 دا۔ اچھا، ایہہ اک دے بچی نوں۔ پکڑ لو، پکڑ لو۔ لو بھئی، جنت نے تو غبارہ لے لیا۔ نہیں لینا۔ میں پہلی بچی دیکھی اے کہ جیہڑی غبارے توں ڈردی پئی اے۔ لو، لینا تو بیٹا لے لو، لے لو۔ لے جی، جنت گل نے انکار کر دتا۔ لے لے، لے لے۔ آ پکڑائیں اک دفعہ، اک واری پکڑ لو۔ نہیں لینا جی، نہیں لینا، نہیں۔ چل رہن دے، پیسے بچ گئے۔ ایداں دی دھیاں ہونیاں چاہیدیاں سی، جیہڑے خرچہ بچان۔ ماشاءاللہ۔ چل پھڑ ایہنوں، چلیے۔ چلو جی۔ ماشاءاللہ، ڈاکٹر صاحب نے جی کہیا سی دہی وی لے لیا جے۔ ہن جی اسی جنت واسطے دہی لینا اے، نال انڈا لینا اے۔ جنت نوں کہیا سی ڈاکٹر صاحب نے کہ صبح ناشتے چ انڈا کھلاؤ تے دہی کھلاؤ۔ دہی تے انڈا جی ہن ایتھوں لینا۔ انڈا گرم نہیں ہوندا؟ ڈاکٹر صاحب نے کہیا بھئی انڈا جیہڑا کہندے گرم نہیں ہوندا۔ اچھا، جی جی۔ کہندے ایویں لوک گھر والے کہندے آ کہ انڈے ایتھے گرم ہوندے آ۔ چلو روزانہ نہیں، اک دن چھڈ کے اک دن دے دتا اے۔ ہاں جی، ہاں جی، میں انڈا دہی لے لوں۔ الحمدللہ جی، پانی آ گیا، گھڑیاں نوں دھونے آں۔ مقدس، پانی بڑا اوکھا لبھا، یقین کر جا۔ ختم ہو گیا سی، اک اک قطرہ آؤندا رہیا تے میں اوہدے نال کین اک بھر لئی سی تے اک دوجی بھرن لگا تے پانی ختم ہو گیا۔ تے روٹی ماشاءاللہ جی۔ ہاں امی، روٹی کھا لئی تسی؟ ہیں؟ پکی گل، کھا لئی؟ ایہنوں کی مسئلہ؟ ایہہ کہندے مینوں چھڈو، میں سارا کچھ ڈولاں۔ پت، چپ کر کے بہہ جا آرام نال، آ جا۔ کیٹو آ جائے گی، کیٹو۔ چلو جی، ماشاءاللہ، سالن چ اج کی اے ساڈے کول جی؟ کالے چنے۔ او واؤ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی، ماشاءاللہ۔ چنے پئے کہ ختم ہو گئے؟ ہیگے چنے۔ بسم اللہ۔ کھانے چنے؟ کداں؟ صحیح نیں؟ میں بنائے تے صحیح نہ ہون۔ ٹھیک اے، توں بنائے تے صحیح بنے ہونے۔ تیری کیا بات اے، ایہہ ایویں ہسن لگ جاندی۔ روٹی تسی کھا لو، سالن میں کھا لیندی۔ سالن ایویں کھانا، میں کھانا۔ چھڈ دے، میں کھانا، چھڈ دے، میں کھانا۔ نہیں۔ شورا میں پی لینی، چنے تسی کھا لو۔ نہیں، شورا توں نہیں، شورا میں پی لینا، چنے توں کھا لے۔ بھائی، ساڈی لڑائی ہو گئی۔ نکے نکے بہہ کے نا، نکے نکے ہوندے سی نا جے اسی، ایویں لڑدے سی، ہے نا امی؟ ایویں لڑدے سی نا؟ ہیں امی، لڑدے سی اسی دوویں بھرا شورے توں۔ امی کہندی ہاں، لڑدے سی۔ چلو جی، چنیاں دا شوربا جی ذرا مزیدار اے۔ تھوڑا میں پی لوں، ونڈ کے پی لینے آں۔ مزیدار اے۔ واہ جی واہ، ماواں دھیاں دی صلاح دیکھو جی، پیالیاں۔ پہلے اک اک کر کے جوڑے ہونے، فیر تے ہور دوسریاں جوڑو۔ ایہہ وی صحیح اے۔ دو تن رکھ لینا جنہاں چ آپاں چائے وغیرہ پینی ہوندی اے۔ فیر کوئی آیا گیا مہمان اوہدے واسطے، کیونکہ اپنے کول اکثر جیہڑے مہمان ہوندے نیں، سانوں پیالی چاہ پینی، ساڈیاں پیالیاں جی ساریاں ہی ٹٹ گئیاں سی۔ اودوں ماں وی کہندی ہے کہ مینوں چاہ تسی پیالی دینی، چاہ پیالی ہووے تاں۔ ہن فیر کی کرنا چاہیدا؟ لو جی، امی جان کہہ رہے جی، ایہناں نوں تسی ایداں نہ جوڑو۔ اسی دھوتیاں سی تے امی کہندے ایہناں نوں دھوون توں بہتر ہے کہ پہلے ایہہ رات پوری پانی چ بھے کے رکھیے۔ پانی چ بھین توں بعد فیر ایہناں نوں فیر رکھیے، ہیں۔ چلو مقدس، ہن فیر لاہ لئیے۔ میں تاں کہنا امی صحیح کہہ رہی ہے، وڈیاں دی گل من لینی چاہیدی کوئی۔ چلو ہن پئے رہن، صبح نوں بھے کے۔ ہن کیوں پئے رہن دی؟ ہن بھے کے رکھ دینے آں تے صبح کڈھ کے لاہ دیاں گے۔ چلو۔ ہاں، نالے گھڑیاں نوں پانی مارو تے بھر کے رکھ کے سویرے ٹھنڈا پانی پیواں گے گھڑے دا، کیونکہ ہن موسم بدل گیا ہے۔ اک نالے ساڈی سسٹر نے، بھین نے کمنٹ کیتا سی مقدس، کہندے کہ بھائی جیہڑی نا تسی گڑونجی گھڑیاں والی ہے، اوہ ایہہ انگیٹھی دے تھلے ایتھے رکھو، خوبصورت لگے گی۔ تے میں کہیا ایسے مشورہ باجی دا صحیح ہے، ہیں؟ اک سائیڈ تے رہ جائے گی۔ ہاں۔ امی جی دراصل کہہ رہے کہ مقدس، پیالیاں پانی دے وچ بھے کے رکھن دا جی فائدہ ایہہ ہے کہ پیالیاں جدوں چائے پائی جائے گی نا، تے پیالی تڑکے گی نہیں، تیل نہیں آئے گی پیالی نوں، ساری رات بھجیاں رہون۔ تے امی کہندے کہ اسی تے ایداں ہی کردے ہوندے سی، تے میں کہیا تسی کردے سی تے فیر اسی وی کر لینے آں۔ ساڈیاں ایداں ہی تڑک تڑک جاندیاں، لیکن پتہ نہیں سی لگدا تڑکدیاں کیوں آ۔ کیوں مقدس؟ ہاں جی۔ ہن ایہناں نوں آپاں ٹب لیا کے توں بھے کے رکھیے، توں گھڑے دھو لا۔ ایہہ گھڑے دھوتے نیں۔ نہیں، آہ پانی میں بھر لیاندا، ایہہ پانے آں وچ۔ ایہدیاں چھونیاں چک کے لیا مقدس۔ اک منٹ، اک منٹ۔ چھونی لاہ لئی جنت نے۔ نو۔ تے اک یوٹیوب فیملی دے نال اپنی نال نال گل کرنی ہے کہ کافی میرے بھین بھرا نا بہت ناراض نیں کہ تسی نا ویڈیو جیہڑی اپلوڈ نہیں ٹائم we روز کردے ہیگے تے سانوں انتظار رہندا۔ تے اوہناں دا تہہ دل توں شکریہ ادا کردے آں۔ تے انشاءاللہ جی ساڈی کوشش ہے اسی کہ روز پائیے، پر فیر وی نا ناغہ ہو جاندا سی۔ تے انشاءاللہ ہن کل توں جیہڑی نا ویڈیو ساڈی لگاتار آیا کرے گی، روزانہ آیا کرے گی انشاءاللہ ٹائم تے۔ تے ایسے دے نال جی اج دے ولاگ دا ایتھے اینڈ کردے آں۔ امید کردے آں میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آیا کہ ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی ضرور شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے، اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ، اللہ نگہبان۔